اچھا، تے نالے ہک ہور گل، قدھاں جو کہیں نہیں، ایدوں کمان ویکھے نا، ایدوں کمان ویکھے نا، تینوں کوئی حیا نہیں آوندا۔ جیڑھا عمر دراز ہے نا، او تیرا بیلی نہیں، او میری سوکن ہے، سوکن۔ جھٹ ایتھے گھر آ کے بہہ جاویں سہی۔ کدھر آ گیوں؟ کدوں آندا پیا ہے؟ کدھر جاؤں ہے؟ اتھے اتنی دیر کیوں بیٹھا ہے؟ کم از کم اونوں وی سوچنا چاہیدا۔ او تاں اپنی سوانی نوں ٹائم نہیں دیندا۔ توں تاں سوچ لا۔ تیریاں مک گئیاں؟ مک گئیاں میریاں۔ چلو چنگا کیتے جیڑھا یاد دیوایا۔ میں اسے دا پتہ کرن جا۔ ہاں، توں آئے ہن تھوڑی دیر پہلے تاں آیا تے آ کے ایتھے بہہ رہیا۔ نہ توں میرے نال دکھ دی کردا ہے، نہ کوئی سکھ دی کردا ہے۔ بیمار ہے۔ اچھا۔ دس تاں سہی۔ میں کیوں بیمار ہوواں؟ توں بیمار ہوویں، تیرے بیلی بیمار ہووے نو۔ بیلیاں نال نہ گل کر، انہاں دی نہ گل کیتی کر۔ ایویں نہ سڑدی رہی کر۔ اچھا، میں سڑدی پئی ہاں؟ انہاں توں سڑدی پئی ہے توں تاں۔ اچھا، سبحان اللہ، کیا بات ہے۔ سڑے توں، میں کیوں سڑاں؟ تینوں ایہہ گل دا نہیں پتہ ہوندا۔ ایویں بس سٹارٹ کسے چابی چلائی۔ جیویں تینوں تیرے بیلی سٹارٹ کیتی ودے تے ایتھے لاتی نوں لگدی سارا چپہرا گھر تے نہ راتاں نوں لگدی ہے۔ پتہ نہیں جاندا کدے، مینوں تاں تیری سمجھ کائی نہیں آندی۔ کدے تینوں لے جاندے نے، کیڑی انہاں تینوں جگہ وکھائی ہوئی؟ بک بک نالوں چنگا ہے انہاں کول جھٹ سکون دا بہہ گیا۔ اونج کوئی چکر پیا چلدا ای تے بیلی چلائی ودے نی۔ بھئی میری سوانی تاں پتہ نہیں کیہو جئی ہے، مینوں کوئی سوہنی سنکھی لبھ دیو تے انہاں کوئی لبھ کے دتی ہوئی ہے۔ دسدا نہیں پیا تیرے منہ دے نور۔ تیرے پیو چ عقل کوئی نہ جے دے سٹیا۔ سبحان اللہ۔ سارے بندے بے میرے پیو وچ عقل واقعی کوئی نہ، تیرے ورگے دے گل پا چھڑیا سو۔ میری بڈھ گئی آ۔ میری بڈھی آ، تیری نہ بڈھی۔ ہاں، صرف ڈھہہ گیا میں اکھیں تے۔ ایہہ وال حسن تیری زبان ویکھی ہوندی نا ایڈی لمی، میں مل جاونا۔ تیرے کم دے کرتوتاں دا پتہ ہوندا نا تے او تینوں کدی وی نہ مینوں دیوے نا، ٹھیک ہے نا؟ اکھیں تے مویا ہے، مینوں تیرے لچھن نہیں ہن صحیح لگدے پئے۔ اے میں تیرے سارے دساں اپنے ماں پیو نوں بھئی اینوں سمجھاؤ۔ دینہہ راتی وڑیا ہویا ہے اپنے بیلیاں نوں، سوانی دا تاں کوئی خیال ہی کوئی نہیں سو۔ اتوں مینوں آہندا پیا ای، اکھے توں بیمار ہے، دس توں بیمار ہے۔ دماغ خراب کیتا ہویا اس بندے۔ سارے کلام چ مینوں آ بڑا سوال۔ ہک مینوں گاون دا ول کوئی نہیں آوندا، چنگا مینوں بہوں لگدا۔ جدوں مینوں سنگتی بنایا ہے، ڈٹھا میتھے چوکھا سرمایا ہے۔ اودوں وی گزارا میرا مسیں آ۔ ہائے، سکھ نال غریباں کول۔ استاد جی، ہک دوہڑا نواں لکھیا۔ ٹھیک ہے۔ ہاں۔ میں گھر نیال کیوں اگاں کتے نکلے ہویا۔ مڑ تہانوں پتہ ہے ٹھروک جو ہویا۔ غرضاں دے بنے ہوئے کل رشتے ہن ترٹدے، ترٹدے ترٹ گئے۔ تے ہا لٹن انہاں دی فطرت وچ، تائیں لٹدے، لٹدے لٹ گئے۔ تے مینوں ہر ہک سنگت توں وکھ کر کے او پھٹدے، پھٹدے پھٹ گئے۔ اوئے ہتھیں واجد میریاں سدھراں دا گل گھٹدے، گھٹدے گھٹ گئے۔ آہ گناں وی آیا کھلوتا۔ کیا بات۔ کیا گھر تے کون نہ کہ نکلے ہویا ہے۔ چنگا دوہڑا لکھیا۔ ہیں؟ دوہڑا چنگا۔ صحیح ہے۔ حکم کرو، کیوں؟ واہ۔ آؤ جی، عادل صاحب۔ آج پائے گئے، حکم کرو جی۔ استاد جی، اس طرح اللہ دی قسم، گھر جا کے بوہا کھڑکا کے بہن ہوں دسو بھئی اسی آئے ویلے۔ میری اتنی لاندی ہے نا گھروں۔ اے دی لوے نا۔ اے ڈھیر نخرہ کر۔ بھوں لاندی۔ مڑ استاد جی دسیندا کوئی نہیں۔ استاد جی، میں تیرے گھر تے کوئی پتہ بھی شاعر ہے تے شاعر تاں مڑے نہیں۔ پتہ ہے، سانوں اے دا کوئی نہ رولا، اسی شاعر ہاں۔ دویاں کانا، گھر دی کان مڑ ہاں کوئی نہ، نہ گھر دی کان میں لکھدا۔ نہیں تے گھر تے ایو استاد جی، سوکن ہوئی شاعری اس کان۔ گھر دی کان لکھی۔ دوہڑے میں نہ لکھدا۔ تیرے توں تو رن مولی۔ نہیں، شودی سچی کھپدی ہے، بھی دوہڑے گانے توں بنا ہور تھانوں کم ہی کوئی نہیں۔ شاباش، شاباش۔ اے ای 100 میرے پورے ہو گئے، ہن آئی تے ٹر۔ تو خود ہی دوہڑے لکھے۔ دوہڑے لکھے جدوں سمجھ آئی تو چھڈ دتے۔ سمجھ آوے تے بندہ دوہڑا لکھدا ہے، تینوں ایسی سمجھ آئی ہے بھی تو چھڈ دتا ہے۔ سمجھ آئی ہے بھی اسی طرح آئے، جیڑھا کم اسی لگے، لکدی شاعری۔ او تینوں ایہہ آندے نے کوئی چنگا کم۔ استاد جی، میں آہندا کوئی بندہ اوہدے کنی چڑھیا ہویا۔ او بہن، اس توں تے کوئی نہیں مینوں رولا۔ اونج اے جیڑھا ہے نا، کنو کنو کریندا ہے۔ او بہوں میرے نال لڑدی ہے۔ اے او مینوں آہندی اے بھئی ایہہ واجد نوں ہور کم دھندا ہے کوئی نہ جی۔ جس ویلے میرے نال ہتھیں آندا جی تے بنا ہوندا، کدی کدی 14 تھارے گیاں، نہ کم لبھے تے میں کی سر مناواں؟ کم ڈھونڈے تے کم لبھنا، توں ہر مشاعریاں تے ٹرے ہوندا تے چلو شاعری تاں ساڈی زندگی نال ساڈا شوق ہے۔ ایہہ تاں اساں کرنی ہے۔ ہن استاد جی، میں جھنگ گیا جی، اوتھے کم کوئی لگا۔ فیصل آباد کسے لگدے آکھیا آ جا۔ دو تھارے مینوں نہ پچھ ڈس کیتی ہے، توں وگ جا، مڑ تینوں سد لیساں۔ ہن مڑ قسمت وچ، اگے میں کردا نہیں رہیا کم۔ نہیں، اینوں استاد جی مشورہ دیواں۔ گھر دا نظام چلاون کن کوئی نہ کوئی کرنا پوندا۔ مشاعریاں توں پیسے کہیں دیندے؟ گھر ہی دینا۔ نہیں، اینوں کوئی مشورہ دیواں استاد جی۔ کی جے 3 مہینے جے اک ایندے گھروں لڑائی وی مک جاسی میرے مشورے نال۔ ایہہ کوئی سدھے راہ تے وی آ جاسی۔ میری سوانی جیہڑی ہے نا، او وگ جاندی نے پیکیاں، مینوں مہینہ سکون۔ ایہہ استاد ذکر کرے کھاں اللہ محمد دا، پنج تن پاک دے گھر دی گل کیتی کرے، کوئی نعتاں لکھیاں کرے، کوئی قصیدے لکھے کرے، کوئی اللہ دی توحید دی شان۔ اوئے، ساڈے رنگیاں دے وس دا روگ نہیں استاد جی۔ او بندے ٹر گئے استاد جی۔ اسی وی لکھ سکدے ہاں جے ذہن بناویے تاں، جے ہن ساڈا ذہن ہی اوہدے رہوے دوہڑیاں۔ ذہن بناؤ، اللہ آپے توفیق۔ ایہدی گل تے لگ گیا، تساں چوکھیاں نعتاں لکھیاں ہوئیاں تے قصیدے لکھے۔ او یار، میں تہاڈی محفل دا بندہ نہیں۔ میں تھوں اج نہیں 24 گھنٹے بیٹھا ہوندا۔ میں تاں اک منٹ استاد جی، اک منٹ، اک منٹ یار۔ او تیرا دوہڑا کیویں آ؟ دوہڑے تاں میں چھڈ دتے ہوئے نا۔ او چھڈ دتے ہوئے نہیں۔ استاد جی، ایسے ایڈے ٹاپ دے دوہڑے لکھے۔ اک او دوہڑا لکھیا۔ اس دوہڑے چھڈ دتے نا، پانی ڈبدے ودے آن بھاویں۔ او اک بیلی آ نا، او کتا مویا پیا۔ تے رحمان سرائی لگیا تے او دوہڑا بھئی، جیہڑی لاش آوارہ پئی ہووے، او سمجھی او یاسین۔ رحمان سرائی، اللہ جنت نصیب کرے، اس آکھیا کہ کوئی یاسین تاں نہیں پیا ہویا۔ نبی پاک دی شان ہے کہ گل سنا۔ ایدے بڑی وسا وسا بڑی کرے۔ کی توں ہن میں دسنی؟ جگتاں بہوں سنائی نا، کوئی نبی پاک دی شان ہے۔ اوئے، توں میں دسنی۔ میں تینوں سنائی سانگا تے سانگا۔ توں سنا، مڑ میں وی سنائی۔ استاد جی غور کریا ہے۔ بسم اللہ۔ نبی بے شک سارے افضل ہن، آقا تیری شان دا کوئی نہیں۔ کیا بات۔ خالق دی کل کائنات دے وچ محبوب رحمان دا کوئی نہیں۔ تے جیندا عرش تے دسترخوان ہووے، ثانی اس مہمان دا کوئی نہیں۔ جیندے عدل تے عادل ناز کرے، سلطان جہان دا کوئی نہیں۔ واہ، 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 کیا بات۔ ایہہ تیرا ہے؟ میں وی تہاڈی محفل دا بندہ نہیں۔ اک استاد جی میں وی لکھی آ رباعی۔ او اک نعت خوان ہے میرا بیلی، او منا۔ ہاں۔ اس مینوں آکھیا، یار میں جاندا پیا، میں مالکونس ہے بڑا عبور ہے اس۔ مالکونس چنگا لگدا۔ ہاں۔ کہ اللہ واسطہ ای پاک محمد دا، میتھے اتنا کرم کما چا۔ ویکھاں شہر میں سوہنے مدنی دا، رحمت دا مینہ برسا چا۔ تے جتھے ملک اتردے ہن ہر ویلے، در اقدس او دکھلا چا۔ الواجد ہیں سن واجد دی، میرے دل دی آس پجا چا۔ اسی وی لکھ سکدے۔ لیکن استاد جی، کیڈی سوہنی گل ہے۔ ایہہ کیوں گناہ کھڑدا ودا ہے؟ بڑا گناہ کیہڑا استاد جی؟ اک چڑھا پے کو لگدا چھڈ گیا، اوہدے پچھے میں دوہڑے شوہڑے لکھدا۔ لگدا گھر دی تے وڈا لگدا کیہڑے؟ ایہہ بڑا۔ گھر دی تے دانا تے لیندی میری۔ انہاں کماں توں دانا تے لیندی۔ کیہڑے کماں؟ جیہڑے آ بنن جانا مشاعرے۔ توں ایہو اللہ محمد دا ناں لے، تیری گھر ایہو جیہڑی رباعی ہے، میں ذمہ وار۔ گھر دی غلامی کا جے نہ۔ اور تو چغل خوری تے کھلو رس۔ چغل خوری۔ جیہڑا چغل خوری کرے، او تو وڈا لگ جاندا، او تو کدی پچھیو، میں تو تیرے بارے گل ہی کدی نہیں کیتی۔ جس ویلے ویندا، اوہدے متھے لگیندا، او آہندی، "واجد دا سلام تسی چھڈو، تسی میرے سائیں نوں ونجائی ودے۔" اساں تینوں چوکھا ونجایا۔ توں سکوٹو نے بھی تیرا پلگ کھول۔ چنگا توں بیلی ساڈا الٹا ساڈی بےعزتی کرے نا۔ ہاں؟ چلو استاد جی، میں ہن جانا۔ تینوں اساں کتنا کُ ونجایا، اوہنوں کوئی سمجھا لا گھر دی نوں، ساڈی بھین بھرجائی۔ تے ساڈے بارے غلط گلاں نہ کیتیاں کرے۔ غلط گل استاد جی کوئی نہیں، تہاڈا ناں رکھیا سی، او سوکے نے میرے۔ اچھا، ٹھیک ہے۔ اور میرا تیرا کوئی ایہو جیہا تعلق ہے؟ بس تیرا تے اندر صاف ہے تے میرا۔ اساں کی ونجایا پیسے دا؟ توں موٹر سائیکل ہے بھی تیرا پلگ کڈھ لیا، جے تیری کک تروڑ چھڈی ہے، یا تیری میں تینوں سناواں نظم اک۔ اوہدے جواب وچ نظم لکھ کے تے مڑ گھر دی نوں توں سناونی ہے ساڈے بارے۔ اوئے، او میری اک نوں سندی۔ او اسی او سنے سے بھی آ کجھ لکھدے آں اسی۔ نہیں، میں جاننا، مینوں آکھیا سو بھی چکی توں نا۔ ہاں، بڑے میں امجید دانا کرا۔ اوئے، آ نظم سنی جا۔ انہاں گلاں توں آندی ہے نا۔ آ نظم سنی جا، ہو سکدا تیرے عقل کوئی ٹکانے تے آ جاوے۔ سنا بھائی۔ آ نظم سن۔ ہک تے شاعر کا شے لکھ لوے نا۔ استاد جی۔ بندے سوٹدے ودے ہوندے نے۔ استاد جی، پنجاں تے پہراں دی گل ہے۔ ہاں، مڑ سنساں۔ کن توں پہلے میرے مصطفیٰ دا چمن، کن توں پہلے میرے مصطفیٰ دا چمن، پاک زہرا، علی تے حسین و حسن۔ کن توں پہلے میرے مصطفیٰ دا چمن، پاک زہرا، علی تے حسین و حسن۔ سب توں پہلے چا خالق، سب توں پہلے چا خالق بنائے نبی، بن کے رحمت زمانے تے آئے نبی۔ پتھراں توں وی کلمے پڑھائے نبی، ڈبدے سورج نوں بے شک ولائے نبی۔ مصطفیٰ دے اشارے تے ترٹدا ہے چن۔ کن توں پہلے میرے مصطفیٰ دا چمن۔ لوح محفوظ ہے پاک سینہ تیرا، حوض کوثر توں افضل پسینہ تیرا۔ واہ واہ۔ لوح محفوظ ہے پاک سینہ تیرا، حوض کوثر توں افضل پسینہ تیرا۔ میری حسرت ہے ویکھاں مدینہ تیرا، مثل نوح ہے محمد سفینہ تیرا۔ واہ واہ۔ تیرے فرماں مطابق تیرے پنج تن، کن توں پہلے میرے مصطفیٰ دا چمن۔ اور جو رکوع وچ زکوٰۃاں ونڈیندا پیا ہے، اس دی تعریف قرآن دسیندا پیا ہے۔ مصطفیٰ روز خیبر سدیندا پیا ہے، چڑھ کے دوشے نبی بت بھنیندا پیا ہے۔ اے فاتح خیبر علی بت شکن، کن توں پہلے میرے مصطفیٰ دا چمن، پاک زہرا، علی تے حسین حسن۔ حکم اللہ دا جبریل دیندا پیا ہے، تاں نبی قافلے کوں ڈکیندا پیا ہے۔ اج نکھیڑا محمد کریندا پیا ہے، بازو نپ کے علی دا وکھیندا پیا ہے۔ جے میکوں مندا ہے مولا، علی کوں وی من، کن توں پہلے میرے مصطفیٰ دا چمن۔ اور میرا مولا حسن ہے سخی بن سخی، جس نوں مہر نبوت تے چاوے نبی۔ رب دا پیارا علی مرتضیٰ دا وصی، جس نوں شبیر جیسا ہے ملیا اخی۔ سیرت مصطفیٰ ہے شہزادہ امن، کن توں پہلے میرے مصطفیٰ دا چمن۔ اور جس نے بچڑے کوہا کے بچایا ہے دین، جس نے بچڑے کوہا کے بچایا ہے دین، ہووے فرشاں تے عادل معلیٰ نشین۔ باجھ شبیر کوئی وی دسیا نہیں، جیندے جوڑے بھجیندا ہا اللہ کدی۔ اس نوں وچ کربلا دے نہ ملیا کفن، کن توں پہلے میرے مصطفیٰ دا چمن۔ جاواں، مینوں اس آکھیا ہے دانے۔ اے ہن نا جس ویلے ٹکریا سی، اسی وی ویکھو نا۔ نہیں، اس گل صحیح کیتی عادل۔ اے میں دسو، اے دنیا آخرت چھڈ جاوے۔ ہاں جی۔ انہاں دوہڑیاں ماہیاں، سرخی پاؤڈر وچ کی لبھنا؟ کوئی نہیں استاد۔ اگاں جا کے اللہ نوں کی منہ دکھاواں؟ جے اگر پنج تن پاک دی یا اوہدے محبوب دی تعریف کرساں، اللہ پتہ نہیں ساڈے گناہ بخش چھوڑے۔ اے تیرا لکھیا ہویا؟ ہاں، اے تاں اپنا لکھیا ہویا یار۔ استاد جی، شاعری ہی نہیں۔ ہاں۔ تے اے اسی وی کر سکدے ہاں کہ اسی تے بھلے ودے ہاں حقیقت کر کے۔ اے صحیح راہ۔ تسی اللہ تے نبی ال رجوع کرو تاں تسی لکھ سکدے ہو۔ جیہڑا پیا نا، اسی ایہو جے نہیں لکھ سکدے، اسی لکھ سکدے ہاں، اللہ سانوں توفیق دیسی کہ اسی ذہن بنا۔ ہک رولا ہے، میں مسیت نماز پنجے وقت دی شروع کرنی تے میری سوانی آکھنے، ہن مڑ کسے مشک تے۔ اوتھے کیہڑا مشک مسیت تے؟ اوئے، اے نہیں جاندیاں، اے گل کرنا ہوندا ہے۔ ہن جیہڑا نمازی بنیا ودا ہے نا، اے میری اکھی کوئی نا۔ مینوں اپنے اللہ دی ذات تے اتنا یقین ہے، جدوں توں براہ راست تے حق دے راہ تے امسیں گیا، تیری گھر دی تینوں کجھ نہ آکھسی، تیرے گھر چ فساد نہ کرے۔ توں رہن مرید ہے۔ گھر دی تینوں کوئی نہیں آندی۔ جیسے بھانڈے توں اوہدے دھونا ہے، کپڑے اوہدے دھونا ہے، مڑ اس تینوں کی آکھنا؟ استاد جی، میں توں تے میں پیر بھائی ہے، فرق ہے۔ جھٹ بہہ جاویں یار، اٹا ہن جے شامی لے جاویں۔ نہیں استاد جی، اس میری دانت لانی۔ دانت اگے ہار شامی تیری لانی دانت تیری۔ ووٹ دی واری دو واری نہ۔ استاد جی، رن مرید مینوں پیندا، دانت تیندی لاندی، رن مرید میں آ کے۔ استاد جی، بے عزتی کریندی ہے، مریندی تے نہیں نا۔ حالے تک آٹا لے کے نہیں آیا۔ بڑی گل ہے، اج آون دے۔ ایندا میں علاج کردی۔ اچھا، کھاون دی ہے نال۔ اچار اچور۔ مینوں کھا، مینوں۔ ہن صرف میں ہی بچی ہاں کھاون واسطے۔ ٹھیک ہے نا؟ کی تینوں میں دیواں کھاون واسطے؟ کاش کم دی شے آکھیاں تے کھاواں وی آ۔ مینوں کھا۔ او بڑی کھا۔ اور روٹی لے کے آ۔ کدوں روٹی لے کے آواں؟ اگاں پیکے ول وگا جا تے اوداں ہی بہہ کے کھا آ۔ وے تینوں میں آکھیا نا چکی توں مینوں آٹا لیا دے۔ کل دے تساں دانے سٹے ہوئے نو، او اوداں ہی پین آٹا پیٹھا پیا، صرف کی جاونا ہے تے چا کے واپس آونا ہے۔ ہن میں تینوں کوئی نہ آیا۔ تینوں کیڑا باہر بہون دا اے تے اونوں کیڑا اے میچ کھیڈن دا۔ اونوں میں آکھیا تے اس اگوں دو کچھ کے مینوں جواب دتا اے۔ اس زبان چنگی ہووی نا، تے اس تینوں جواب مڈھوں دیونا کوئی نہ، اس چا کے لے آونا۔ توں منہ ہی ٹکر تے نہیں، نہیں، تسی تاں دوویں بھرا بہوں حد توں زیادہ چنگے ہو نا۔ ہک میں وچ ہاں جیہڑی جہان دی گندی آں نا۔ گھر جو تہاڈا سنبھالی بیٹھی ہاں، تے تہانوں آ پچدی نہیں پئی گل۔ توں کدی سنبھالے ہی 10 منٹ زبان بند کیتی، اپنے پورے سنبھالے؟ میرے نال نہ ڈھیر بحث نہ کر، تے سمجھ آئی نا؟ آ موٹر سائیکل کھلوتا ای، جا آٹا چا لے بھج کے۔ سمجھ آئی نا؟ آ ڈھیر گلاں مینوں نہ سنائیاں کر۔ ایں جی اوتھے میرے وٹے چ دتی آ۔ تھوڑیاں میں سندی رہواں۔ اوئے پچھوں بغیر بھج کے دتی نے تے وٹا ہوندا او جیہڑی بھج کے دی۔ سبحان اللہ، اللہ دی شان ہے۔ تینوں کوئی کتی نہ دیوے، اور میں ٹھیک آئی ہاں۔ شکر کر، شکر کر۔ وڈا آیا توں۔ اور آ پٹرول ہی کوئی نہیں۔ پٹرول ہی میں پوا کے دیونا ہے۔ بیلیاں نوں فون کر، او تینوں لیا دیسن پٹرول تے وگ جاویں۔ بھائی، توں تاں ہن کوئی نوں ریڑھ کے ویندا، میں پیدل جانا۔ سر تے چا لے، بہرحال مینوں آٹا چاہیدا، سمجھ آئی نا؟ آ ڈھیر ڈرامے گیری مینوں نہیں چنگی لگدی۔ ہن میں بڑیاں سوہنیاں پکا کے کھویساں۔ سکیاں ہوئیاں پئیاں نیں پرسوں دیاں، او کھا لا، وڑ جاندے، جا کھا آ۔ تیرے نال تاں سکیاں ہوئیاں دا سا ڈھیر اے۔ سکیاں ہوئیاں دا سا ڈھیر اے۔ مصیبت کھاتا، پئیاں دا سا ڈھیر اے۔ آپ وی بھکھ تے مرے ہو، تے مینوں وی آ کے بھکھ تے ماریا ہی نے۔ بندہ کرے تے کرے کیہڑی واہ؟ عذاب تے چڑھیا ہویا۔ بارش ہوندی رہی ہے۔ تے ہن آ کے ایڈی حبس تے ایڈا بیٹھی ایں بھرجائی؟ ہور کی، اچھل جاونا، بیٹھی ہاں۔ بھائیا کدے گیا؟ میری تاں جیباں وچ کوئی نہیں، باہر بھونگن گیا ہونا ہے، جیہڑا اوندا کم ہے۔ بھرجائی، ہک تاں جس ٹائم گھر آویندا نا، کھپن ہی لگ جاندی ہے۔ روٹی پکی پئی ہے؟ بہوں پکیاں پئیاں نیں، کتنیاں کھاونیاں نیں؟ اگے کتنیاں ہک دیندی رہندی، اگے ہی ہک ٹائم دیندی ہے تے ہک دو ٹائم میں گھلیا ہویا ہے آٹا چاون، او اوسی روٹی پکسی تے تاں تینوں میں دیساں۔ اس تاں پتہ نہیں کس ٹائم آونا تے کس ٹائم نہیں آونا۔ انج کرو، توں لگا جا تے جا کے آٹا چا ہی لیا۔ رہندا تیرے نال نہیں، او وی بھل جاندا ہے۔ بھلیک کھڑے میرا بھرا۔ بھرجائی، اج نا اوتھوں لگے آندا موں، ہک بول سنیا تے مینوں بہوں چنگا لگے۔ تیری ذات تے رنجکی کوئی نہ، توں خون دا اثر وکھایا اے۔ کی ہویا بھرجائی؟ حال اوئے تے دھاڑ اوئے، وڈی نوں سدو جیہڑی سوبھ گھتے۔ اوئے ہک تاں اگے انہاں کماں جوگا رہ گیا، پچھوں توں وی شروع ہو گیا، توں وی ٹوٹے جوڑدا ودا ہوندا ہے نا؟ بھرجائی، اتے لمبراں دی ٹیپ تے لگا ہویا تے میں سنیا تے میں یاد کر لیا۔ فون آندا پیا، فون سن پہلے۔ لمبراں دی۔ اللہ، روٹی دا ہن کوئی پیا گراں کہ آٹا ہن پہلے آن دیواں؟ آٹا لیا دے۔ چلو میں آٹا لے آونا تے آ میرے میچ والے بیلی the phone ہے۔ تے میچ کھیڈ کے تے ہٹ کے میں آٹا چا ہی آندا۔ بس آ گیا آٹا، جا میرا پت، جا، بھج۔ نیوا نیوا۔ تے آ جانا ہن بھرجائی، کھپدی کس توں؟ جا، مینوں پہلے ہی پتہ لگ گیا، جیہڑی گھنٹی ہے تیری وگی ہے نا موبائل دی، مینوں پتہ لگ گیا۔ میچ اج ساڈا 4-4 ہزار دا بھرجائی، ایویں ہی کھپدی رہندی ہر ٹائم۔ 4000 جدوں لے کے آویں نا، اودوں مینوں دسیں۔ جا ہن اگاں پراں۔ تیرے بھرا بڑے لائے کے آندے رہندے نا، نا۔ میرے نال نا تمیز نال بولیا کرو۔ بھرا، تسی بڑا ایتھے چوکھے کماں تے لگے ہوئے ہو۔ توں وی بواندڑ تے تیرا بھرا وی بواندڑ۔ ایتھے چوکھیاں دیہاڑیاں کر کے لے آندے ہو۔ چلو، اج بھرا میرا آ لیندا، میں اوندے نال گل کرینا۔ توں 50 واری کر چھڈی، میں تیرے بھرا توں کوئی نہیں ڈردی۔ چل اگاں جا، جدے جاندا پیا۔ تینوں راج پویوں پچدا نہیں پیا۔ تمیز نال بھونکیا کر، میں تیری وڈی بھرجائی ہاں۔ توں وی کوئی تمیز چول جیہا نہ ہووے تاں، کھچ نہ ہووے تاں۔ تینوں ہی بھونکن دی عادت پے گئی ہے۔ ماجد دا۔ کوئی نہیں، دس پچھ کے گیا۔ نہ کوئی دسیا سو کدے ہے۔ نہیں، اج تیرے متھے کوئی نہیں لگا؟ کوئی نہیں لگا جی اج تک۔ مینوں وی اج کوئی نہیں ٹکریا یار، او گھر بہندا تاں نہ آئی جو، نہ ہن گھر دی بہن۔ مینوں تاں لگدا گھر دی لڑدی سو نت توں بھاویں۔ اس تے توں تے چلے وا نکلیا رہندا ہارے تے ٹکر جاندا سن وی، پتہ نہیں ہن اج کدے گیا۔ او میں ادوں آم بیٹھ گیا۔ آیا، آ گیا۔ او اتھے میں کہ کوئی نہیں، سگریٹ دا ٹنڈ پیا ہویا نہیں تے استاد ایتھے ہووے نا، ابا ایتھے۔ ہن ہک اج استاداں کول سگریٹاں ہے نہیں کہ انہاں توں پترا لیا دے ہوئے۔ ایہو جیہے استاد جی نا، شاگرد کوئی ہور بناؤ، جیہڑا سانوں کجھ لیا کے دتی رکھے۔ میں اتھوں گل سن۔ میں ہن راتی نا بہہ کے بڑا سوچیا، میں کہ توں آہدا ٹھیک ہے، جس خالق سانوں پیدا کیتا ہے نا، اوہدی صفات بیان کرنا چاہیدا۔ بالکل صحیح۔ جس دا امتی بنایا سی۔ جیویں قرآن وچ او القابات دتے اس حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم۔ سبحان اللہ۔ کتنی خوبصورت لہجے نال، کتنے خوبصورت لفظاں نال پکاریا سی۔ اوہدی صفت و ثنا کرنی چاہیدی۔ ایہہ تے بڑا چنگا کم۔ جیہڑا نا، راتی استاد جی میں مڑ لکھیا ہے او تھوڑا جیہا۔ ذرا آکھو تے سنا دیواں۔ سناؤ جی، بسم اللہ جی۔ سدھے راہ تے۔ بھلا ہووے بھئی، میں تے تینوں نا دعا دیساں۔ میرے صحیح ذہن وچ گل آئی۔ استاد جی، نال ہک ہور ہے، امان اللہ سیالوی نہیں کوڑا؟ جی، جی۔ اس مینوں آکھیا، جیہڑا تساں لکھنا نا، تہاڈے اگوں آونا۔ تے او پے جاندے نے لفظ جیہڑے ہوندے نے نا۔ او کیونکہ کاتب تقدیر تو، لفظ جیہڑے لکھدے نے، تقدیر تو او لکھدا ہے نا۔ جی ہاں۔ تے جس ویلے اساں اے آپ لکھنی ہے نا، اے ساڈے کول لازمی آونا۔ آمدے نے یار کہ او کجھ ہو جاندا بندے نال۔ ایویں نا، میں مڑ آکھیا بھئی چنگی شے لکھیے، چنگا اگوں آوے۔ چنگا صحیح ہے، بالکل۔ دیکھا کوئی نہ معجز نما پنج تن کے گھرانے سوا، جن کے ہاتھوں میں پتھر بھی بولے، راز توحید کے جس نے کھولے۔ سبحان اللہ۔ کون سورج ہے دیتا ولا پنج تن کے گھرانے سوا۔ شام، مشہد، نجف، کربلا میں، گھر لٹائے ہیں راہ خدا میں، ہوا نہ کوئی خدا پہ فدا پنج تن کے گھرانے سوا۔ کیا بات ہے۔ راز خالق کا اس میں پنہاں ہے، کون اپنے ہی بابا کی ماں ہے۔ واہ، واہ، واہ۔ راز خالق کا اس میں پنہاں ہے، کون اپنے ہی بابا کی ماں ہے، کون دو جگ میں خیر النساء پنج تن کے گھرانے سوا۔ کیا بات۔ کون شیر خدا مرتضیٰ ہے، جس کا بھائی حبیب خدا ہے، کس نے قاتل کو شربت دیا پنج تن کے گھرانے سوا۔ ٹھیک ہے سر۔ کیا بات ہے، کیا بات۔ دین حق کو محبت سے پالا، دے کے اکبر ہے دین کو سنبھالا، 6 ماہ کا مجاہد دکھا پنج تن کے گھرانے سوا۔ کیا بات۔ کس نے تیروں پہ سجدے کیے ہیں؟ واہ، واہ، واہ۔ ٹھیک استاد جی، چھوٹی بحر استعمال۔ کیا بات ہے، کیا بات۔ کس نے تیروں پہ سجدے کیے ہیں، سجا کے بیٹے خدا کو دیے ہیں؟ واہ، واہ، واہ۔ کس نے تیروں پہ سجدے کیے ہیں، سجا کے بیٹے خدا کو دیے ہیں؟ کس نے دیکھا ہے واجد خدا پنج تن کے گھرانے سوا؟ کیا بات ہے، کس نے دیکھا ہے واجد خدا۔ استاد جی، جس میں راتی لکھ کے ستا، میرا اتنا ذہن مطمئن، اتنی سکون دی مینوں نیند آئی۔ روح بھی تازہ ہو گیا۔ روح ایں سکون آ گیا روح۔ کیا بات۔ اگے میں جی دوہڑا لکھاں منا، تے اچوں جئی بنی رہنی، تے آکھنا ہے، کی کردا ودا۔ اے وی نال اچوں بننی بھی دو ترے بندیاں سنا لے بھی دوہڑا کی ہو جائے۔ ہاں، تے اے میرا سناون کہانی دی وی۔ نہ، نہ۔ یار، اے لکھ۔ میرا دل کیتا میں اپنے آپ نوں سنیندا رہواں۔ اور یار، ایسا کلام لکھو کہ کل نوں او تہاڈے اگاں کم آوے۔ ہاں۔ انہاں دوہڑیاں ساڈے اگوں کی کم آونا؟ انہاں دوہڑیاں تے سانوں اگوں لتر پولا ہونا یار۔ لتر پولا تے ہونا، جیہڑے اگے لکھے نے، انہاں دا کوئی نہیں ہونا۔ او معافی مانگ نہیں لے۔ گھر دا ماحول ویکھ لویں، تیرے گھر چ سکون ہو جاسی اسے ذکر دے صدقے۔ اے بالکل صحیح ہے۔ توں جیہڑا نا دوہڑے ماہیے چھڈ دے بالکل، انہاں چ کجھ نہیں لبھنا۔ ہور کوئی شعر سنا۔ استاد جی نا، میں ہن دوہڑے شوہڑے کوئی نہیں۔ نہ گانے تے نہ دوہڑے، دفع کر۔ میں تاں ادوں ڈھونڈ ڈھونڈ کے آ گیا۔ آٹا لے گیا؟ رکھ آیا آٹا گھر۔ شکر ہے۔ ایتھے کیتو ہویا؟ او وی سچڑی ہے۔ گل سنو، بڑے کسے ٹائم بھلا گھر ہی باہر رہیا کر۔ بڑا گھر دا نہ تلاونی، گھر بہہ کے جس ستیا پیا تے گیا ٹک۔ توقیر نہیں؟ توقیر کے؟ ڈاکٹر دا جیہڑا پتریر ہے۔ ڈاکٹر متین دا؟ ہاں۔ خیر ہوئے۔ او سنیہا گھلایا ہے کہ میرے بھتریے دی شادی ہے تے اتھے آ کے مشاعرہ پڑھنا۔ مشاعرہ ہی۔ ایہو کلام۔ میں واجے نوں دس چھوڑے سر، ہن گھر کس ٹائم آ؟ تو گل سن، تو ادھر جاونا لازمی، تسی جاندے ہو جواد نال کھیڈے۔ جاندا ہے نا؟ ہاں۔ اونوں آکھ سٹی بھلا بھئی، او جیہڑے نا دوہڑے شوہڑے، او چھڈ گیا ہویا۔ استاد جی، ایہہ کلام جیہڑا نا، میں سٹیج تے کوئی نہیں پڑھنا۔ ہاں، تے عوام ہی دوہڑیاں والی ہونی ہے۔ دوہڑیاں والی توں ہٹ کے ایہہ مڑ اللہ محمد دا نام لے۔ چلو، میں گھر جاندا پیاں۔ ایتھوں بہوں عبث آئی، میں تاں ہن ادھر روڈ ال اتوں ہو کے ولا کے توں اتوں وگ جاویں تے جیسا جواد آ جاویں نا، ہٹ کے بھائی توقیر نوں توں لازمی آکھنا، آکھ کے بھائی او جیہڑا نا، ہور بندے تہانوں ساتھ دیسی۔ عاقب نوں ساتھ لینا۔ عاقب نوں یا کسے نوں ساتھ لینا۔ کسے دوہڑے والے شاعر نوں۔ اللہ ٹھیک ہے، مڑ تسی بیٹھے رہو، توں تے شام اتھے ہی آئی کر کے آونی ہے، بھائی ٹائم نال گھر آ۔ خدا دے ناں تے میری سوانی نہ بن، اگاں تیل لا۔ میرا بھرا جس ویلے جو باہر ساری دیہاڑ توں رہنا، مڑ اس تیری بے عزتی کرنی ہے۔ ٹائم نال گھر آ کھڑ ہک دو تاں چوپڑ کے دیندی ہے۔ اگوں سوانی تیری ہے، تیرا حیا کر جاندا، نہیں تے مڑ میں دساں، میں کوئی وڈی بھرجائی ہوئی۔ ہن جو میں کوئی گل کراں تے توں ہے میرے منہ تے مارنی۔ داڑھ وٹ گیا کر بندے۔ داڑھ وٹی نہیں میں ودا۔ تے اور آ جاویں ٹائم نال گھر۔ استاد جی، ایہہ ستر جیہڑا ہے نا، سٹیج تے جیہڑا کھلو کے ویچنا ہے نا، جی ہاں۔ میلہ واہ واہ ہوسی تے اگوں وج کے تے آ کے پیسے دیسن، او تے ویچن والی گل ہوئی۔ ہاں۔ رزق انہاں دا دتا، کھاندے پئے۔ جی ہاں، بالکل۔ آ گئی سمجھ؟ اللہ تعالیٰ دی ذات راہ وچ اوہدی حمد بیان کراں تے ہٹ کے میرے ذہن وچ ہووے نا بھئی انہاں مینوں اتنے پیسے دتے یا میں اتنے لے لینے یا اتنے کدی ہو جاندے، لانا تے میں اس نوں مڈھوں چنگا نہیں سمجھدا۔ مشاعرے نال تاں یار رازق، 18,000 توں اُتے صنفاں ہن استاد جی۔ جی ہاں۔ انسان، جانوراں دیاں، پرندیاں دیاں، مخلوق دیاں۔ جی ہاں۔ تے صرف واحد ہک صنف ہے جیہڑی پیسہ کمیندی، اوہدا ناں انسان۔ تے بھکھا وی اوہ۔ اللہ دی ساری مخلوق کھا کے سمدی ہے۔ ساری کھا کے۔ کوئی لالچ کسے مخلوق وچ نہیں ہوندا سوائے انسان ہے۔ انسان تاں مڑ لالچ۔ ایہدا ڈھڈ ساری زندگی نہیں بھریندا قبر تے جاندیاں تک۔ دوہڑے ماہیا تسی سٹیجاں تے سنا لیندے ہو۔ اللہ محمد دا ذکر توں اللہ دی خوشنودی واسطے توں جناب سنا سکدے۔ جیہڑا توں لکھیا توں او سنا چھڈی۔ پیسے توں نہ لیا کرو۔ نہیں۔ تسی دوہڑے ماہیے سنا کے ویچن ہوندا ہے۔ تسی پیسے لیندے ہو، او حرام ہے۔ انہاں دے ذکر کوئی پیسہ دیوے تے او حلال ہے روزی گڑی دا۔ میں کرنا ہی نہیں، میرا ذہن ہی نہیں۔ ٹھیک ہے نا، صدقہ بنا کے لو نا تسی۔ میں نا، اے شادڑی جئی ہے۔ او گھر دین لے کے جانا بازار۔ آٹا وی گھر لے جاویں مڑ۔ او چھڈ گیا۔ توں کھا کے تے بھگ نہ جا۔ چھڈ گیا۔